والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن يونس لمن المرسلين إذ أبق إلى الفلك المشحون فساهم فكان من المدحضين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. جمعہ دے بیانات تے انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دے پاکیزہ تذکراں دا سلسلہ شروع ہے. اج دے بیان دے اندر تواڈے سامنے جس نبی دا ذکر کرنا ہے حضرت یونس علیہ الصلاۃ والسلام. یونس بن متہ نینوا وسطی دا نام ہے جس دی طرف یونس علیہ السلام نو نبی بنا کے بھیجا گیا. لاکھ تو بھی زیادہ تعداد ہے اس قوم دی، اس علاقے دی. بڑی وڈی قوم، بڑا وڈا علاقہ. یونس علیہ السلام نے انہوں نے اللہ دی توحید دی دعوت لیتی، اللہ دے احکامات دے اتے چلن دی دعوت لیتی. لیکن جس طرح کے ترتیب ایک چلدی آندی آئی کافراں تے مشرکاں دی کہ اللہ دا نبی آوے تا اللہ دے نبی دی گل نو نہ مننا، انکار کر دیونا، تو اس وسطی دے لوگاں بھی یونس علیہ السلام دی گل نو جھٹلا دیتا، اساں تیری گل نو نہ منیں دے. بڑا لمبا عرصہ یونس علیہ السلام انہاں نو توحید دی دعوت دیندے رہے، انہاں نو سمجھیندے رہے. بڑا لمبا عرصہ گزر گیا لیکن انہاں یونس علیہ السلام دی گل نو نہ مننا، اپنے کفر اور شرک نو نہ چھوڑا. آخر کار اللہ دی طرفوں حکم ہویا. یونس علیہ السلام نو اللہ پاک نے فرمایا میرے پیغمبر انہاں نو دس لیو ترائے دہاڑاں دی مہلت ہنے، اگر توبہ طائب ہو گئی ہوئے، اگر تساں اللہ دی توحید نو من گدا، اگر تساں کفر شرک چھوڑ دیتا، اللہ دی طرف رجوع کر گدا تا بچ ویسو. اگر ترائے دیہاڑاں دے اندر اندر تساں ایمان قبول نہ کیتا تا وات اس تو بعد توڑے تے عذاب آوننا ہے. تریجا دیہاڑا توڑی وات ہلاکت دا دیہاڑا ہومنا ہے. لیکن قوم والے وات بھی ٹس تو مس نہ تھے. آخر دو دہاڑے گزرے، یونس علیہ السلام نے ڈٹھا بھئی میری قوم دے لوگ منے دے تا کونن پہ، انی یار ہی نافرمانیاں تے لگے پین، انی یار کفر شرک تے لگے پین، میری گل دی پرواہ بھی نہ نہیں کی تھی. اللہ دے عذاب تو میں ڈرایا انہاں پرواہ بھی نہیں کی تھی. جس ٹائم دو دہاڑے گزرے یونس علیہ السلام علاقے چو ہجرت کر گئے. ترتیب چونکہ ہے اللہ پاک دی طرفوں جس وقت کسی قوم تے علاقے تے عذاب آمنا ہویا، اللہ اپنے نبی نو پہلے حکم دے دیندا آئی میرے پیغمبر تساں علاقے چو لگے ونجو، ہن پیچھے قوم تے عذاب آمنا ہے. یونس علیہ السلام نو جے تک اللہ دا باقاعدہ حکم نامہ کو نہیں ملا، لیکن انہاں اپنے طور تے ایک سوچا کہ جیلے عذاب ہن آمنا ہے، دہاڑ راہ گئی ہکا تے منیندے پے کونن، تو اسے پرانی روٹین دے مطابق کہ اللہ دا نبی عذاب تو پہلے ہجرت کر ویندا ہوندا ہے، یونس علیہ السلام بھی علاقے چوں لگے گئے. تیجا دہاڑا جیلے ہویا عذاب دے آثار شروع تھی گئے، ماحول ہولناک قسم دی تبدیلی شروع تھی گئی.
یعنی ماحول اور موسم اوپرے رنگ بدلاؤن لگ گیا. قوم دے لوگ بڑے پریشان تھے. انہاں آکھا اے تا اج کام کوئی اوپرا لگدا پیا ہے, اگے ہی موسم تبدیل تھیندے رہندے لیکن اے جیا کام نہیں بندا جنہیں اج بندا پیا, بالکل اوپرا تے بڑا ہولناک قسم دا کام بندا پیا ہے. تے او گل فوراً یاد آ گئی جو سارا اپنا بھرا یونس اسانوں دسیندا ہوندا آئی جو اگر نہ منو نے تریجے دیہاڑے عذاب آسنے. تے اج ماحول بڑا خراب لگدا پیا ہے, دہاڑا یکدم اج بالکل تبدیل پیا لگدا ہے کہ تھائیں اسے دی گل سچی نہ پئی تھیندی ہوئے, کیونکہ اج تک کہ نہیں جھوٹ تو اس بولا کونی, زندگی کے نہیں کوڑ تو اس مارا کونی, تے گل جیری کیتی اس اج حالات تو 19 پہ لگ دین. ونو لبو یونس علیہ السلام نو اس نال گل کریں دیاں, ہن منیں دیاں اس دی گل نو, اس دی گل سچی ثابت ہوندی پئی ہے. پتہ کریں دیں تا جی یونس علیہ السلام کونے. انہاں کا ہون تا گل پکی نے, سارا اتنا قیمتی بندہ, اتنا چنگا بندہ, کیونکہ کافر جتنے بھی اللہ دی نبی دی مخالفت کریں, نبی دی امانت صداقت اور نبی دی اخلاق تے کردار دے او بھی اس نو اقرار کرن والے ہوندے کہ اللہ دے نبی دا جڑا اخلاق ہوندا ہے, جڑا کردار ہوندا ہے, کافر بھی اس نو منیندے. بے شک انکار کریں, بے شک نہ منیں نبی دی گل نو, مخالفت کریں, لیکن نبی دا اخلاق تے کردار جھٹلا اس نو نہیں سکدے کہ تیرا اخلاق غلط ہے, تیرا کردار غلط ہے. اتنی جرأت نہیں ہوندی. انہاں آکھا بندہ سارے چو اتنا کم دا بندہ تے وہ بھی ناراض ہو کے گیا, اور آج حالات بھی خراب ہیں, لگدا ہے عذاب آندا نے. او سارے ونیا میدان دے اندر ونج کے اللہ کو معافی منگا ورنہ عذاب آوے سی. سارے دے سارے لوگ نکل گئے میدان نہیں, عورتاں, مرد, جوان, وڈکے, بچے, اپنے جانور تے مویشیاں نو بھی گھن کے میدان وچ نکل گئے. اتھے ونج کے سجدے تے ڈھا گئے تے اللہ کولو معافیاں منگن لگ گئے. اے اللہ مہربانی کر, اسانو غلطی دا احساس ہو گیا, مہربانی کر عذاب نو ٹال دے. اساں منے دیاں تینو وحدہ لا شریک, تیرے نال ہن کسی نو بھی شریک نہ کرساں, اے اللہ مہربانی کر. سارے دی ساری قوم اکٹھا ایمان قبول کر کے دا. اللہ پاک نے اس کا ذکر فرمایا ہے قرآن پاک دے اندر, سورہ یونس دے اندر 11ویں سپارے دے اندر. اللہ پاک نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فلولا كانت قرية آمنت فنفعها إيمانها إلا قوم يونس. یونس علیہ السلام دی قوم تو علاوہ ہور کوئی بستی تے قوم اے جئی کیوں نہیں چنگی بنی جو ایمان قبول کر جنہوں نا عذاب آن تو پہلے. کیونکہ پوری تاریخ دے اندر, انسانی تاریخ دے اندر عذاب آن تو پہلے جس قوم نے من گدا او واحد قوم یونس علیہ السلام دی قوم آئی. اجا تک عذاب شروع کوئی نہیں ہویا, عذاب دی دھمکی ملی, عذاب دے آثار ڈٹھے تے فوراً اللہ نو وحدہ لا شریک من گدا. اس تو علاوہ جتنیاں بھی قوماں گزر گئیاں, جتنے بھی علاقے گزر گئے, جتنیاں بھی بستیاں گزریاں, اللہ دے نبیاں دا انکار کیتا, عذاب دی دھمکی بھی انہاں نو دیتی گئی, وات بھی انہاں نہ مننا, حتیٰ کہ جلے عذاب شروع ہو گیا, عذاب لگ گیا انہاں نو, اس وقت اللہ دے اگوں فریاداں کرن لگ گئے, اے اللہ مہربانی کر, ہون معاف کر. وَكَمْ أَهْلَكْنَا مِن قَبْلِهِم مِّن قَرْنٍ فَنَادَوْا وَلَا تَحِينَ مَنَاصٍ. اللہ پاک نے فرمایا کتنی ہی زیادہ بستیاں تے قوماں جیڑیاں نو اساں پہلے ہلاک کیتا ہے, تباہ تے برباد کیتا ہے, جتنے تک عذاب کوئی نہیں شروع ہویا انہاں نو کوئی بھی احساس کو نہیں ایمان قبول کرن دا. تے جس وقت عذاب شروع ہو گیا اس وقت اللہ دے اگوں فریاداں کرن لگ گئے, اے اللہ ہن منے دیاں معاف کر. لیکن اللہ فرمایا نہیں نہیں, اے ہن ٹائم معافیاں دا نہیں, اے ہن عذاب دا ٹائم ہے.
کیونکہ جس وقت عذاب اللہ دا شروع ہو ونجے اس وقت معافیاں دے خانے بند ہو وینن، توبہ دے دروازے بند ہو وینن، ایمان دی قبولیت دے دروازے بند ہو وینن۔ تے اگر عذاب شروع ہون تو پہلے خالی عذاب دے آثار دیکھ کے تے بندہ من گنے تو اس وقت دا ایمان قابل قبول ہوندے۔ اللہ پاک نے فرمایا فَلَمَّا رَأَوْا بَأْسَنَا، کافر لوگاں نے اللہ دے عذاب نو ڈٹھا، کافراں تے نافرماناں نے اللہ دے آئے ہوئے عذاب نو ڈیکھدا، پہلے انہاں نو دسایا بھی گیا ہی جو اللہ دا عذاب تواڈے اُتے آونا ہے، لیکن انہاں کوئی بھی توجہ نہیں کی تھی۔ فَلَمَّا رَأَوْا بَأْسَنَا، پہلیاں قوماں دے کافر، پہلیاں قوماں دے مشرک جڑے تباہ تے برباد ہوئے، جس وقت انہاں اساڈے عذاب نو دیکھ گدا، عذاب انہاں دے اتے شروع ہو گیا، قالوا آمنا باللہ وحدہ وکفرنا بما کننا بہ مشرکین، انہاں کا اے اللہ ہونا سا تینوں وحدہ لا شریک منے دیاں، ہن تیرے نال کسی نو بھی شریک نہیں کرنا، اے اللہ ہونا سانو سمجھ لگ گئی ہے تیری توحید والا مسئلہ سچا ہے، ہونا سانو سمجھ لگ گئی ہے تیرے نال کوئی بھی شریک کوئی نہیں۔ جیلے عذاب شروع ہو گیا اس وقت پہلیاں قوماں نے ایمان تے اقرار کیتے، لیکن فلم یکو ینفعہم ایمانہم لما رأوا بأسنا، جس وقت انہاں ساڈے عذاب نو دیکھ گدا، جس وقت ساڈا عذاب انہاں دے اتے شروع ہو گیا، اس وقت انہاں دا ایمان انہاں نو کوئی فائدہ دیون والا کوئی نہیں۔ سنت اللہ التی قد خلت فی عبادی، اللہ دا ایا طریقہ اللہ دے بنداں دے اندر چلا آندا ہے، جو عذاب جس وقت شروع ہو ونجے اس وقت ایمان دے دروازے بند ہو وینن، اس وقت توبہ دے دروازے بند ہو وینن، وقت کوئی توبہ قبول نہیں ہوندی، کوئی ایمان قبول نہیں ہوندا۔ جنہیں فرعون غرق پہ آئی، فرعون نو سمندر تے دریا دیاں موجاں پیاں غرق کرندیاں، اس وقت فرعون بھی پیا اقرار کریندا ہے حتی اذا ادرکہ الغرق قال آمنت انہ لا الہ الا الذی آمنت بہ بنو اسرائیل وانا من المسلمین۔ فرعون نو جس وقت سمندر تے پانی دے اندر غوطے پیانن عذاب شروع ہویا کھلوتا ہے، ہون سمجھ گیا کہ میں جھوٹام، ہون سمجھ گیا کہ میں غلط ودام، ہون سمجھ اس نو آ گئی جو میں خدا کوئی نہ، میں انہیں کڑے دعوے کیتیاں خدائی دے، آخدہ اے اللہ ہن میں تینوں وحدہ لا شریک منے نا، تیرے تو علاوہ کوئی بھی الہ کوئی نہیں، ہن میں ایمان قبول کرے نا، لیکن اس وقت دا ایمان اس نو کوئی بھی کم نہ آیا۔ تے قوم یونس اجاں عذاب شروع کوئی نہیں ہویا، عذاب دے آثار ڈٹھے، خوفناک قسم دے بدل آندے پین، ماحول دے اندر خوفناک قسم دی تبدیلی پئی ہوندی ہے، سمجھ گئے کہ سارے نبی یونس علیہ السلام جس عذاب دے بارے دسائی اوہ عذاب لگدا ہے شروع ہون والے۔ عذاب شروع ہون تو پہلے یونس علیہ السلام دی قوم نے سمجھداری دکھوائی، سیانا پن دکھوایا، سیانا کم کیتا تے اللہ دے کولوں معافیاں مانگی دیاں، ایمان قبول کر گدا تے عذاب تو پہلے انہاں ایمان قبول کر گدا، انہاں دا ایمان انہاں نو کم آ گیا۔ لما آمنوا کشفنا عنہم عذاب الخزي فی الحیات الدنیا ومتعناہم الی حین، جس وقت انہاں ایمان قبول کر گدا دنیا دے اندر جیرا انہاں دے اتے عذاب پہ آندائی، اللہ پاک نے فرمایا اساں اس دنیا دے عذاب نو ہٹا گدا، انہاں دا ایمان قبول ہو گیا، کام آ گیا انہاں نو، انہاں دا ایمان نفع دے دیتا انہاں دے ایمان نے۔ یونس علیہ السلام دی قوم انسانی تاریخ دی واحد قوم ہے کہ اللہ دے عذاب آن تو پہلے بجھ گئے تے معافی مانگی دی، ایمان قبول کر کے دا۔
ایک منٹ پہلے سارے کافر تے مشرکان، سارا علاقہ لکھ تو بھی زیادہ، اللہ پاک نے خود قرآن وچ بیان فرمایا ہے کہ لکھ تو بھی زیادہ انہاں دی تعداد آئی، سارے مشرک سارے کافر، لیکن ایک منٹ بعد سارے دے سارے کٹھے مومن تے مواحد، سارے دے سارے کٹھے مومن تھے کھلوتیاں، اللہ دے اگوں عاجزی کیتی، ایمان قبول کیتا، بجھ گئے ہن، سیانے ہن، اللہ پاک نے مت انہاں دی تعریف بھی کیتی ہے کہ دیکھو سیانا کام کیتا انہاں، اے کوئی سیانا کام نہیں جو بندہ اپنی ضد تے اڑ کھلوے کہ بس جے کچھ تھیندا ہے تھیوے پیا میں تا پکا اپنی جان دوتے۔ جن نبی علیہ السلام نے اپنے چاچے سکے چاچے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے والد ابو طالب، پتہ چلا نبی علیہ السلام نو پیغام آیا تورے چاچے دا آخری ٹائم ہے، حالت بڑی خراب ہے، تو سجیندے پین بھتریجے جو ہو ونیو۔ نبی علیہ السلام پہنچے، مکہ دے وڈیرے سردار سارے وڈے مشرک ابو جہل عتبہ شیبہ ابو لہب وغیرہ سارے نال بیٹھن کٹھے تھے، چمڑے بیٹھن اسنو۔ نبی علیہ السلام ویندن ون کے آدن اے چاچا تیری میری رشتہ داری ہے، خون دا رشتہ ہے، صرف ایک گل دا مطالبہ کرنا تیرے آخری ٹائم دے اندر تیرے کولوں ایک گل دا مطالبہ ہے، آخدہ بھتریجا آج میرا ہن آخری ٹائم ہے، جیسے منگسی تینوں ڈیساں، آخری ٹائم ہے، آخری ٹائم تینوں خالی نہ مڑیں دا۔ نبی علیہ السلام فرمانن ایک دفعہ کلمہ پڑھ چا، ایمان دا اقرار کر چا، ایک دفعہ خالی میرے کن دے وچ اقرار کر چا کہ قیامت والے دیہاڑے میں اللہ دے سامنے ایک گواہی دیساں چا، اے اللہ میرے چاچے آخری ٹائم مرن تو پہلے پہلے، روح نکلن تو پہلے پہلے ایمان قبول کر کے دائی، آخری ٹائم بھی روح نکلن تو پہلے پہلے بھی تو ایمان قبول کر گن، اللہ تیرے اس ایمان نو بھی کم دا بنا رہے سی، ورنہ جہنم دی سزا اور جہنم دا عذاب ہو سی۔ اگوں اس نے کیا آکھا، اس آکھا اگر میں ایمان قبول کیتا کلمہ پڑھ کے دا یہ بھی منے نہ کہ تو سچا ہے، تینوں جھوٹا میں نہ آجا، لیکن میں ایمان قبول کیتا تو لوکاں چ مشہور ہوئے سی ابو طالب اتنا بہادر بندہ آئی تے موت دے خوف تو ڈر گیا ہے، موت تو ڈر گئی آئی تے ڈر کے تے بات اپنے پیو ڈاڈے والا مذہب چھوڑ دیتا، اکھے مینوں جہنم دی بھا منظور ہے، اے نک پیونا منظور کونی۔ کتنی کملی گل کی تو ایک سیانی گل ہے کہ دنیا چ میرا نک نہ کپا ونجے، دنیا چ واہ واہ تھی وے، اے سارے کافر سردار بیٹھے ہوئے واہ واہ کریں بھی بڑا چنگا بندہ آئی، بڑا زبان دا پکا بندہ آئی، زبان ہک کیتی اس سے پکا رہی ہے، باہیں جے بھی تھی گیا کہ اگلے جہان دے عذاب دیکھ گنساں اس دنیا چ نک نہ کپی وے۔ تو اللہ پاک نے فرمایا یونس علیہ السلام دی قوم بڑی سیانی آئی، بجھ گئے ہن کہ عذاب آنا لے تے عذاب آ گیا، سب کچھ تباہ ہوئے سی، فوراً اللہ دے اگوں عاجزی کی تھی، ایمان قبول کر کے دایا اللہ اساں غلط ودیا سے ہن تینوں وحدہ لا شریک منینیاں۔ اللہ پاک نے فرمایا جتنے سیانے یونس علیہ السلام دی قوم دے لوگ ہن، اتنی سیانی ہور کوئی قوم کیوں نہیں بنی، اور بھی تو سیانے بنو نا۔ ہن ساری قوم 1 لاکھ تو زیادہ تعداد، منٹ پہلے سارے کافر مشرکان، منٹ بعد ہن سارے مومن بنے بیٹھے، ایمان قبول کیتی بیٹھے، لیکن نبی کو نہیں ہن۔ یونس علیہ السلام جڑے نبی بن کے آئے ہن انہاں دی طرف، او ہن کونن علاقے دے اندر جیلے او ہن انہاں دی قدر نہیں کیتی، ایمان قبول نہیں کیتا، ہن جیلے ایمان قبول کیتا تو اس تو پہلے یونس علیہ السلام ناراض ہو کے تے علاقہ چھوڑ چکے ہیں۔ چنانچہ اللہ پاک نے واقعہ بیان فرمایا، یونس علیہ السلام غصہ ہو کے تے اپنی قوم تو ناراض ہو کے چلے گئے، علاقے چو چھوڑ کے لگے گئے ہن، کیونکہ ترتیب بھی یہ پئی آندی آئی کہ جس قوم تے عذاب آمنا ہویا اللہ اس تو پہلے نبی نو حکم لیندہ آئی میرا پیغمبر تو نکل وان، اجاں تک یونس علیہ السلام واسطے حکم کو نہیں آیا، پہلے ہی چلے گئے ہن، اور نال تریجہ دہاڑا بھی گزر گیا۔ یونس علیہ السلام دے ذہن تے یہ گل ہے جو آج میری قوم والے تباہ ہووے سن، اللہ جو فرمایا تریجے دہاڑے عذاب آمنے، تریجہ دہاڑا گزر گیا، یونس علیہ السلام نو پتہ چلا ہے بھی قوم والے تباہ کونن ہوئے،
علاقہ انیار موجود ہے، لوگ انیار ودن زندگی گزریں دے پین، کوئی بھی انہاں تے آفت کو نہیں آئی۔ ہن یونس علیہ السلام اللہ دے نبی ہن، لیکن عالم الغیب تا کوئی نہ، عالم الغیب تا صرف اللہ ہے۔ یونس علیہ السلام نو کے پتہ جو عذاب نہیں آیا تا کیوں نہیں آیا؟ وہ تا قوم والے سارے مومن تھی گئے، من گئے ہن ایمان نو، اس واسطے نہیں آیا۔ لیکن یونس علیہ السلام اپنے ذہن نال سمجھا کہ اللہ نے جو وعدہ کیتا یہ عذاب دے ساں نہیں دیتا، اللہ دی مرضی اس دی اپنی کوئی حکمت ہو سی جو نہیں دیتا، لیکن میں ہن قوم وچ ول کے وے نہ تا قوم والے تے ہن سارے مشرک تے کافر اگے بھی میری گل نہ منے دے تے ہن تا لا میں انہاں دے سامنے شرمندہ ہو ساں، وہ مینوں جھوٹا قرار دے دے سونا آ گئے ہیں تے جو آقائی تریجے ریاڑے آسی عذاب کتھے آیا ہے؟ اللہ نہیں دیتا عذاب، اس دی مرضی، اس دا اپنا فیصلہ، اس دی اپنی حکمت، لیکن انہاں نوں میں کینے سمجھے ساں جو اللہ دی مرضی ہے تے اللہ دی حکمت ہے، تا کہ سن تے کوڑ مارے تو جھوٹ ہے تیری گل نہ منے دے۔ اس شرمندگی دی وجہ تو یونس علیہ السلام سمندر دی طرف روانہ ہو گئے، کنارے تے پہنچے کہ میں کسی کشتی تے سوار ہو کے تے کسی دوجے علاقے چ لگا وینا، کیونکہ قوم دے لوگاں تا مننا کوئی نہیں، عذاب بھی انہاں تے آونا آئی۔ ہن اتنے یونس علیہ السلام بھول گئے ہن، انہاں اللہ دے کولوں رابطہ کرنا آئی، پوچھنا آئی ہے اللہ کے کرنا چاہیے مینوں، لیکن یونس علیہ السلام روانہ ہو گئے کشتی دی طرف۔ اللہ پاک نے اس کا ذکر فرمایا وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ، بے شک یونس علیہ السلام او اساڈے رسولاں دے وچوں اساڈے بھیجے ہوئے پیغمبر تے رسولاں، اذ ابق الى الفلک المشحون، جس وقت وہ بھج کے تے بھری ہوئی کشتی تک پہنچے۔ جس وقت یونس علیہ السلام پہنچ دن سمندر دے کنارے تے، کشتی بھری ہوئی کھلوتی ہے، سامان لڈا کھلوتا ہے، مسافر پورے کھلوتن۔ یونس علیہ السلام فرماندن میں بھی مسافر ہاں، میں بھی سفر کرنا ہے، مینوں بھی سوار کرا گنو۔ یونس علیہ السلام نو سوار کرا گندن، سوار ہو ویندن یونس علیہ السلام، کشتی روانہ ہو ویندیے۔ جس وقت کشتی پہنچ دیے گہرے پانیاں دے اتے، سمندر دے اندر تک پہنچ گئی کشتی، گہرا پانی شروع ہو گیا، ڈونگا پانی شروع ہو گیا، اتھے ون کے تے کشتی ڈولن لگ ویندیے۔ لگدا ہے کہ ہونے غرق ہووے سی، ہونے کشتی دے سارے مسافر بھی بڑوے سن، کشتی بھی بڑوے سی۔ یونس علیہ السلام پوچھ دن انہاں کولوں اے کشتی نال کے پیاوند ہے، ایک ماجرا ہو گیا کشتی دے نال۔ جیرے کشتی دے جہاز رانن، کشتی دے جیرے ملاحن، او آخدے نا ساری زندگی دا ایک تجربہ ہے، اسادہ تجربہ اے ہے جس وقت کشتی دے اندر کوئی غلام اپنے مالک دی اجازت تے مرضی تو بغیر آندا ہے، اس وقت کشتی دے بڈن دا خطرہ ہوندا ہے۔ لگدا ہے کہ سارے مسافران دے وچ بھی کوئی بندہ ایسا موجود ہے جیرا اپنے مالک دی اجازت اور مرضی تو بغیر گھروں نکلا ود ہے۔ یونس علیہ السلام یہ گل سنن فوراً ذہن پہنچ ویندا ہے، فوراً ذہن توڑ تک پہنچ ویندا ہے کہ یقینی گل ہے میں ہی ہوا غلام ہاں جیرا اپنے مالک دی مرضی تو بغیر نکلا ودا، میں ہی ہوا غلام ہاں کہ اجاں تک میرے مالک نے مینوں کوئی حکم کوئی نہیں دیتا، اس تو پہلے ہی میں گھروں باہر نکل آیا۔ کیونکہ اللہ دا نبی، اللہ دا پیغمبر ہر عمل دے اندر اللہ دے حکم دا پابند ہوندا ہے۔ جتنے تک اللہ دی طرفوں کوئی حکم نہ ملے اللہ دا پیغمبر کوئی کام نہیں کر سکدا، جتنے تک اللہ دی طرفوں کوئی حکم نہ ملے اللہ دا پیغمبر کوئی بھی عمل نہیں کر سکدا۔ نبی علیہ السلام ایک دفعہ اپنے اوتے ماکھی نو حرام کر دیتا، ماکھی ناپسند ہو گیا کسی وجہ تو، نبی علیہ السلام نے قسم چاہ چھوڑیے آج تو بعد میں ماکھی کو نہ کھادا کرے ساں۔ فوراً اللہ دی طرفوں تنبیہ ہوندیے یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک،
اے میرے پیغمبر جیری شے میں تیرے واسطے حلال کیتی ہے تیرا اختیار کڈائیں جو تو اس نو اپنے اوتے حرام کریں، خبردار میرا پیغمبر فوراً اپنی قسم توڑ کفارہ دے اور ماکھی کھا، میں اللہ دے حکم تو بغیر تائیں عمل کیوں کیتا ہے؟ اللہ دا نبی اپنی زبان نو بھی حرکت دیون دا پابند ہوندا ہے تا اللہ دے حکم دے مطابق، جتنے تک اللہ دا حکم نہ ہوئے اللہ دے نبی دے واسطے اپنی زبان نو حرکت دیونا بھی جائز کو نہیں ہوندا، زبان نو حرکت دیون دی بھی اجازت کوئی نہیں ہوندی۔ غزوہ احد دا موقع نبی علیہ السلام دے 70 جانثار صحابہ شہید ہوئے ان کافراں دے حملے نال۔ نبی علیہ السلام دا سکا چاچا، نبی علیہ السلام دا بڑا پیارا چاچا، پہلوان چاچا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، سید الشہداء شہیداں دے سردار، او بھی شہید ہوئے انہاں دے جسم دے کافراں نے ٹکڑے ٹکڑے کر دیتے، کافراں نے اپنا غصہ کڈھے لاش دوتے جسم دے بھی ٹکڑے کر دیتے۔ نبی علیہ السلام غم تے غصے دے نال بھرے ہوئے، میرے 70 جانثار صحابہ بھی گئے، میرے چاچے دے نال بھی انہاں ظالماں نے اے حال کیتا۔ نبی علیہ السلام ہاتھ چین بد دعا کرن واسطے کہ نہ کافراں تے مشرکاں دے خلاف میں بد دعا کراں، فوراً اللہ دی طرفوں حکم ہوویندا لیس لک من الامر شیء، اے میرا پیغمبر تینوں ہاتھ چون دی اجازت کوئی نہیں، تلے کر اپنے ہتھاں نو، تینوں کوئی بھی اختیار کو نہیں، میں اللہ دی مرضی ہے جو میں چاہواں تے انہاں نو عذاب دیواں، میں چاہواں تے انہاں نو توبہ دی توفیق دے دیواں، خبردار تینوں بد دعا کرن دی کوئی اجازت کوئی نہیں۔ اللہ دے نبی دی زبان بھی اللہ دے حکم دی پابند، جتنے تک اللہ دا حکم نہ ہوئے نبی دے واسطے اپنی زبان نو حرکت دیون دی بھی اجازت کوئی نہیں۔ قرآن دی وحی پئی اتر دیے، نبی علیہ السلام دے اتے وحی پیاں دیے، جبرائیل علیہ السلام اللہ دا قرآن وحی گن کے نبی علیہ السلام دے سامنے پڑھ دے پین، نبی علیہ السلام نال نال پڑھن لگویں، متا انجے نہ ہوئے جو جبرائیل علیہ السلام پڑھ گنن تے اس دو بعد متا کہ مینوں کوئی حرف بھول نہ ونجے، میں بھی نال نال دہریندا راواں، سندا بھی راواں تے نال نال پڑھدا راواں۔ نبی علیہ السلام وحی دے دوران فرشتہ پہ قرآن پڑھ گئے، وحی دے دوران خود بھی قرآن پڑھنا شروع کریں، قرآن پڑھنا ثواب دا کم، ایک حرف دے پڑھن نال ڈاڈا نیکیاں، لیکن اللہ دے نبی دی زبان اللہ دے حکم دی پابند ہوندی ہے، جتنے تک اللہ دی طرف حکم نہ ہوئے نبی نو بھی اجازت کوئی نہیں زبان نو حرکت نہیں ہوندی، فوراً اللہ دی طرف حکم آویندا ہے۔ اجاں قرآن دی وحی نازل پئی ہوندی ہے، فوراً اللہ دی طرفوں فرشتے نو حکم آویندا ہے، اے فرشتہ، اے جبرائیل، اپنی اس پہلی وحی نو روک تے درمیان دے اندر میں اللہ دا حکم اپنے میرے نبی نو دس دے، لا تحرک بہ لسانک، میرے پیغمبر خبردار زبان نو حرکت کیوں پہ دیندے ہو، ٹھہرا دیو اپنی زبان نو، نہ دیو حرکت اپنی زبان نو، کیونکہ میں اللہ دا قرآن پہ پڑھیندا ہے، تانوں زبان دی حرکت دیون دی اجازت کوئی نہیں۔ تو اللہ دے نبی دا ہر کم اللہ دے حکم دا پابند ہوندا ہے۔ یونس علیہ السلام تے جہاں تک باقاعدہ اللہ دی طرفوں حکم کوئی نہیں آیا اپنے علاقے چوں باہر نکلن دا، اجاں تک باقاعدہ حکم کوئی نہیں ملا ہجرت کرن دا، اگرچہ آثار تے قرائن دے مطابق، اگرچہ حالات اور واقعات دے مطابق ہجرت کرنا جائز بن چکائی، لیکن باقاعدہ حکم دا اللہ دا نبی پابند ہوندا ہے۔ ایتھے یونس علیہ السلام بھول گئے، اس واسطے اللہ پاک نے فرمایا فاصبر لحکم ربک ولا تکن کصاحب الحوت،
اے میرے پاک پیغمبر اپنے رب دے حکم واسطے صبر کرنا ہے. کافر تے مشرک جتنیاں بھی تانوں تکلیفاں دیندے رہون خبردار رہنا ہے, اپنی مرضی دے نال کوئی قدم نہیں چاہنا. یونس علیہ السلام مچھلی والے پیغمبر دی طرح نہیں ہو بننا کہ انہاں اپنی قوم دیاں تکلیفاں دی وجہ تو اپنی طرفوں ایک قدم چاہ بیٹھے ہیں, اللہ دے حکم دا انتظار نہیں کیتا. تساں خبردار رہنا ہے, اس طرح نہیں ہونا. اذ نادا ربہ وہو کظیم, جس وقت یونس علیہ السلام اللہ دی اجازت تو بغیر قدم چاہ بیٹھے, اللہ دے حکم تو پہلے قدم چاہ بیٹھے, واتنا دے نال اے حادثہ پیش آ گیا مچھلی دے پیٹ دے اندر ونجن دا. اذ نادا وہو مکظوم, اس وقت ود یونس علیہ السلام نے اپنے رب نو پکارا. فوراً پتہ چل گیا کہ میں بھول چکا, میں تا اللہ دے حکم دا پابندم تے اللہ دے حکم آن تو پہلے میں قدم چاہ بیٹھا. وہو مکظوم, تے غم دے نال انہاں دا سینہ بھر گیا, غم دے نال انہاں دا سینہ بھر گیا جو میں اللہ دے حکم تو پہلے کوئی کم کیوں کر بیٹھا. غم کیری گل دا, کوئی گناہ دا کم نہیں کیتا ہونا, کیونکہ اللہ دا پیغمبر تا ہر قسم دے چھوٹے وڈے گناہ تو پاک ہوندے. یونس علیہ السلام واسطے ہجرت کرنا جائز ہو چکا ہے, کیونکہ حالات اور واقعات اسی طرح دے ہن, قوم والا نہیں مننا, ترائے دہاڑا دا ٹائم دیتا گیا, وات بھی نہیں مننا, دہاڑا آ گیا آخری جس دیہڑے عذاب آون آئی, اس دیہڑے ویسے بھی اللہ دی طرفوں حکم ہوندا ہے نبی نو علاقے چوں نکلن دا, بس یونس علیہ السلام اللہ دے حکم تو پہلے نکل پے, اور ایک کوئی نہ گناہ دا کم نہیں کیتا. لیکن وقت بھی اتنا غم انہوں نے لگا کہ میں تا اللہ دے حکم دا انتظار کرنا, یہ میرے کو بھول کیوں تھی گئی, بھول کیوں تھی گئی اللہ دے حکم دے بارے میرے کو بھول بھی نہیں تھی ہونی چاہیے, کیوں بھول تھی گئی ہے؟ کیونکہ اللہ دے نبی دا مقام اتنا بڑا ہوتا ہے کہ ذرا جی بھول چوک بھی انہوں واسطے بہت وڈی شے ہوندی ہے. ذرا جی گل تو بھول بھی ونجن تو انہوں بڑا افسوس لگتا ہے کہ کیوں بھول گیا اساں. کہ یونس علیہ السلام دا سینہ اللہ نے فرمایا غم تو بھر گیا, مکظوم, جلے بندے نو اتنا زیادہ غم لگے, اتنا زیادہ غم لگے کہ غم دی وجہ تو انسان دی زبان بند ہو ونجے, بندے کو گل نہ کیتی تھی وے. بعض دفعہ ایسا بھی غم آندا ہے انسان دے اوتے, اللہ ہر مسلمان نو ہر غم تو بچاوے. ایسا غم بھی کئی دفعہ انسان تے آویندا ہے کہ انسان دی زبان ہی بند ہو ویندی ہے, دکھ دی وجہ تو انسان بول ہی کچھ نہیں سکدا. اللہ پاک نے فرمایا یونس علیہ السلام بھول گئے ہن, اور اس بھولن تو انہوں اتنا غم لگا کہ غم دی وجہ تو انہوں دی زبان بند ہو گئی, انہوں سمجھ نہیں آتا میں انہوں کیری گل کراں. اتنا زیادہ غم, سینہ بھرا گیا غم نال. اس سارے واسطے سبق ہے, اساں بھول دے نا اساں کتنے گناہ کر ویندے ہوندے ہاں. سارے واسطے سبق ہے کہ جیلے گناہ کریندے ہاں تا کیا اسانو بھی گناہ تو بعد وقت ان یار غم لگدا ہے, کیونکہ گناہاں تو پاک تا سارے چ کوئی بھی کونی, ہر بندے کو گناہ ہو ویندا ہے. نبی علیہ السلام نے فرمایا کل بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون. بنی آدم انساناں دے وچوں ہر انسان خطا کار ہے, ہر انسان کو غلطی ہوندی ہے, غلطیاں تو پاک کوئی نہیں, لیکن بہتر وقت او بندہ ہے جڑا غلطی تو بعد توبہ کر گھنے, اپنی غلطی تے گناہ تے اس نو غم لگے, دکھ لگے, شرمندہ ہوئے اور توبہ کر گھنے. اساں اپنا مشاہدہ کراں کے دیکھن اسانو کہ نہیں غم لگدا ہے. اللہ دا حکم ہے نماز پڑھو 5 وقت جماعت نال, کتنے سارے چو مسلمان ہاں جیرے اساں نماز پڑھ دیاں, نہ پڑھ دے نماز تا کیا کہ نہیں اسانو غم لگے, دل دے وچ دکھ آیا ہے کہ اساں آج اللہ دے حکم نہیں مننا, آج اساں نماز نہیں پڑھی. کیا دکھ لگدا ہے کہ نہیں کسی ایسے بندے نو جیرا نماز نہ پڑھے. کتنے اساں اللہ دی نافرمانیاں کرندیاں. نبی علیہ السلام دی سنت داڑھی
اس تے بلیڈ پھرویندیاں کیا کہ نہیں دکھ لگے سانو کہ اللہ دے نبی دی سنت دے اتے اس طرح پہ پھرویندیاں کتنا سا گناہ دا کم پہ کرندیاں۔ پہلے دور دے اندر جس وقت ہندوستان پاکستان سارے کٹھے ہوندیاں، مغلہ دی حکومت یا اس تو بھی کافی پہلے دی فارسی زبان دا اس وقت عروج ہوندا آئی، دنیا تے وڈیاں زباناں دے وچوں فارسی زبان ہوندی آئی۔ فارسی زبان دا ایک شاعر آئی اور او نبی علیہ الصلوۃ والسلام دی شان دے وچ بڑے اشعار پڑھدا ہوندا آئی، فارسی دے اندر نبی علیہ السلام دیاں نعتاں لکھیندا ہوندا آئی اور بڑے ہی پیار تے محبت بھریاں نعتاں اور اس دا کلام ہوندا آئی۔ کسی دوجے ملک تک اس دا کلام پہنچ گیا کہ فارسی دے اندر کلام ہے اور بڑا پیار تے محبت نال بھرویا کلام ہے، اللہ دے نبی دی شان بیان کیتی ہے۔ فلانے ہندوستان دا ایک بندہ ہے، شاعر ہے، اس نے کلام کیتا ہے، کسی بندے دے دل وچ اس دی محبت آ گئی کہ یار وینا میں اس بندے کول، اس شاعر کول، کتنا وڈا اللہ دا نیک بندہ اسی جیڑا او ایسے کلام پہ پڑھدا ہے، نبی دی ایسی شان پہ بیان کریندا ہے۔ ٹردا ٹردا پہنچ گیا اس شاعر دے علاقے تک، جیلے علاقے پہنچا پتہ چلا بھئی شاعر صاحب تاں حجام دی دکان تے گئے ہوئے ہیں، نائی دی دکان تے گئے ہوئے ہیں۔ جیلے پہنچدا ہے تاں کہ دیکھدا ہے کہ او شاعر پہ داڑھی منویندا ہے۔ اس بندے دی زبان چوں نکلا آغا ریشمی تراشی، جناب داڑھی پہ منویندے ہو؟ حیران ہو گیا کہ ایسا بندہ جیڑا نبی دی شان اتنے پیار تے محبت بھرے انداز کلام پڑھدا ہے تے داڑھی پہ منویندا ہے، نبی دی سنت نو پہ منویندا ہے۔ آغا ریشمی تراشی داڑھی پہ منویندے ہو؟ وہ بھی شاعر ہی اس وقت اپنے شاعرانہ انداز جواب دیتا۔ شاعر دین جواب ایک بڑا مزیدار قسم دا پھبدی ہوئی گل کریں تا شاعر آکا ریشمی تراشی ولے دل کسے نمی خراشی، ہاتھ داڑھی منویندا پیاں، داڑھی تے اس طرح تے بلیڈ پھرویندا پیاں، کہندے دل تے تا بلیڈ کونا پیا پھرویندا، داڑھی تے بلیڈ پیا پھرویندا، کہندے دل تے تا نہ پیا پھرویندا۔ اس بندے والا کہ آکھا ہے ناداں دل سید دو عالم میں خراشی، او کملا دوں جہانہ دے سردار دے دل تے پیا بلیڈ پھریندا ہے، تینوں سمجھ نہیں پئی آندی تو کس تے پیا بلیڈ پھریندا ہے۔ ایک گل سنی تے او تھیں بندہ بے ہوش تھی گیا۔ جیلے اس نو ہوش آیا اس دے سامنے توبہ کی تھی، اس آقا تو میرا خیر خواہ ہے، تے میں نو صحیح راہ دکھایا ہے، میری توبہ ہے اج تو بعد میں یہ کام نہ کرے سا۔ کتنے اساں گناہ دے کام کرے نیاں، جھوٹ کتنا بولے نیاں، فراڈ کتنے کرے نیاں، چوریاں کتنیاں کرے نیاں، دوجہ دے حقوق کتنے کھانیاں، کتنے اللہ دی نافرمانیاں کرے نیاں۔ یونس علیہ السلام ایک خالی بھول گئے ہن تے اتنے غمگین دل سینہ غم نال بھرا گیا تے اساں دہاڑ وچ کتنی اللہ دیاں نافرمانیاں کرنیاں تے ذرا بھی دل دے وچ خوف اور غم نہیں آندا۔ تے اے بھی سارے واسطے سوچن دا مقام ہے، ہر وقت اللہ دے کولو معافی منگنی چاہیے، اپنے گناہاں نو یاد کر کے بار بار انسان انہاں تے شرمندہ ہوے، غمگین ہوے، اللہ کولو معافیاں منگے کہ اے اللہ میں گناہگار ہاں، گناہاں تو نہ بچ سکدا، کمزور ہاں، لیکن تیری رحمت بڑی وسیع ہے، تو مہربانی کر، تو مہربانی کر، میرے تے رحم کر، جیڑے گناہ ہو گئے معاف کر اور آئندہ گناہ نہ کرن دی توفیق دے کہ آئندہ بھی میں گناہاں تو بچا رہاں۔ جو کوئی سنا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔